الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. کوئی بھی زبان چپ نہ رہے، مل کے محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا خاتم النبيين. حکم دیتا نبی عمر تے علی تسی جانا، میرا جبا اویس نو پہنچانا. حکم دیتا نبی عمر تے علی تسی جانا، میرا جبا ویس نو پہنچانا. اور تسی خلق نبوت دے تارے جا کے ویکھو ہمارے پیارے. تسی خلق نبوت دے تارے جا کے ویکھو ہمارے پیارے. جدوں جاؤ یمن پوچھو ویسے کارن دل دیوانہ، میرا جبا ویس نو پہنچانا. اور میرے عاشق دی اے جے نشانی، بال بکھرے تے صورت نورانی. میرے عاشق دی اے جے نشانی، بال بکھرے تے صورت نورانی. داغ ہاتھ دی تلی جویں چمبے دی کلی، قد درمیانہ میرا جبا ویس نو پہنچانا. حکم دیتا نبی اے عمر
مرتے علی تسی جانا میرا جبا اویس نو پہنچانا اور بیٹھا اور میرا سنگتی ہے دل دا پیارا بیٹھا کر کے دنیا تو کنارا او میرا سنگتی ہے دل دا پیارا بیٹھا کر کے دنیا تو کنارا او دے سو صدا آوے ٹھنڈی ہوا او دے سو ہوا او دے سو صدا آوے ٹھنڈی ہوا دل ربانا میرا جبا اویس نو پہنچانا جبا عاشق نو ادبوں پہنچا کے میرا پیغام دسیوں سنا کے جبا عاشق نو ادبوں پہنچا کے میرا پیغام دسیوں سنا کے اے میرے اویس جی میری امت دے لئی اے میرے اویس جی میری امت دے لئی ہاتھ اٹھانا میرا جبا اویس نو پہنچانا جبا عاشق نو ادبوں پہنچا کے میرا پیغام دسیوں سنا کے اے میرے اویس جی میری امت دے لئی اے میرے اویس جی میری امت دے لئی ہاتھ اٹھانا میرا جبا اویس نو پہنچانا حکم دیتا نبی اے عمر تے علی تسی جانا میرا جبا اویس نو پہنچانا نہایت ہی واجب الاحترام دوستو بزرگوں عزیز ساتھیوں اللہ کریم دی حمد و ثنا پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد دعا ہے اللہ تعالی حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اللہ تعالی سارے نو سن سنا کے دوتے عمل کرن دی توفیق عطا فرمائے حضرات محترم پچھلے 2 جمعت مبارک تے الحمدللہ اسیں والدین دی عظمت دے حوالے دے نال گفتگو فرمائی میں بیان کیتا تساں سماعت کیتا بڑی محبت دے نال اور اج دا ساڈا موضوع عاشق رسول بلکہ فنا پر رسول
صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت خواجہ اویس قرنی رضی اللہ تعالی عنہ آپ دی ذات والا صفات دے نال ہیں تو یاد رکھو اللہ تعالی نے حضرت اویس قرنی نو جڑا مقام عطا فرمایا ہے وہ بھی ماں دی دعا دے صدقے عطا فرمایا ہے. کیونکہ میں اکثر گل کردا پچھلے 2 جمعۃ المبارک تے بار بار یہی دسیا ہے کہ ماں باپ راضی نے اللہ بھی راضی اور دے محبوب بھی راضی نے. ماں راضی ہے باپ راضی ہے اللہ بھی راضی. اور جس بندے تے اللہ راضی ہو جائے وہ دنیا دے اندر بھی کامیاب تے آخرت دے اندر بھی اللہ کامیابی عطا فرمائے گا. کیونکہ جے دے پیچھے ماں باپ دیاں دعاواں ہوندیاں نے یاد رکھو ماں دیاں عظمتاں بھی بڑیاں نے باپ دا مقام بھی بڑا اعلیٰ ہے. ماں دی عظمتاں بھی بڑیاں نے باپ جڑا دن رات نہیں ویکھدا دن ہوئے پھر بھی بچیاں واسطے روزی کما کے لے آندا ہے رات ہوئے گرمی ہوئے سردی ہوئے جڑا وقت مرضی ہوئے باپ جا رہا ہے کس واسطے تاکہ میں اپنے بچیاں دی پرورش اچھی کر لواں. باپ کا مقام بڑا اعلیٰ ہے بڑا مقام ہے. تو حضرات محترم حضرت اویس قرنی رضی اللہ تعالی عنہ آپ بھی مقام ملیا شان ملے عظمت ملی تے ماں باپ دی دعا دے صدقے ملی ہے. باپ کا نام عامر باپ کا نام کیے عامر اور ماں دا نام ہے بدار. اور کرن شہر کے اندر آپ دی ولادت باسعادت ہوئی. کرن آدھے نے سنگھ نو اور کرن صدی نو بھی آدھے نے کہ ایک کرن ایک صدی گزر گئی. تو حضرات محترم آپ دی ولادت باسعادت کرن شہر دے اندر ہوئی اس واسطے آپ نو کرنی آکھیا جاندا ہے. تو آپ نو اللہ نے بڑیاں عظمتاں عطا فرمائیاں بڑیاں شاناں عطا فرمائیاں. آپ نے شرف صحابیت چھڈیا کس واسطے ماں دی خدمت نہیں چھڈی. اچھی آواز نال کہہ سکتے ہو سارے سبحان اللہ. کیونکہ گلاں جدوں اتنیاں پیاریاں ہون بندہ اتنی گلاں پیاریاں سن کے بھی سبحان اللہ نہ آکھے تے پھر او دی مرضی دی گل ہے. مل کے ذرا محبت نال سبحان اللہ آکھدے رہو گے تے تقریر کرنی ہور ذرا سوکھی ہو جاندی ہے ذوق بن جاندا ہے. آپ نے شرف صحابیت چھڈیا کس واسطے ماں بڑھڑی ہے ماں ضعیف العمر ہے. بیٹا یاد رکھو ہن بھی بیٹا کی ہے جی میں تبلیغ کرن واسطے جا رہا ہاں نہیں تبلیغ دین دی بھی بات دے اندر ہے پہلے ماں باپ دی خدمت ہے. پہلے کی ہے ماں باپ دی خدمت ہے. ماں دی خدمت نہیں چھڈی شرف صحابیت چھڈ دیتا ہے تے صحابی دا مقام بڑا اعلیٰ ہے. صحابی دا مقام بڑا اعلیٰ ہے. غوث کتب ابدال کتب مدار جتنے بھی اللہ دے ولی نے جتنی اللہ نے شانہ عطا کیتیاں نے نا یہ ساریاں ملا بھی جائیے پھر بھی صحابی دے قدمہ دے جڑے نال دھوڑ لگن والی ہے نا مٹی دے ذرے انہاں دا بھی مقابلہ نہیں ہو سکتا. کیوں صحابی دا مقام بڑا اعلیٰ ہے. کیونکہ صحابی او ہوندے جن نے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایمان دی حالت دے اندر زیارت کیتی ہوئے ایمان دی حالت دے اندر زیارت کیتی
پھر ایمان تے ہی او دا وصال ہو گیا. ایمان دیا نگاہاں نال محبوب دی زیارت کی تھی، ایمان دی حالت دے اندر محبوب دی صحبت اختیار کی تھی، اس نو آدھے نے صحابی رسول. باویں ایک لمحے واسطے کی تھی، باویں ایک مرتبہ کی تھی، باویں کئی سال کر دے رہے. کہیں تھی ایسے خوش نصیب سی جدوں دل کرنا، جدوں زیارت دی پیاس لگنی، بھوک لگنی، محبوب دا کے دیدار کر لینا. بڑی گل ہے، بڑا مقام ہے، بڑی اعلی شان ہے. اللہ نے بڑیاں شان عطا فرمائیاں نے. اے او لوگ نے جنہ دے بارے رب العالمین قرآن پاک کے اندر فرما رہا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ انہاں تے راضی ہو گیا ہے، اے اللہ تے راضی ہو گئے نے. جنہ تے اللہ راضی ہو گیا انہاں دا مقام کتنا اعلیٰ، شان کتنی اعلیٰ، کتنی عظمت اعلیٰ. جنہ تے بارے خود رب العالمین اپنی لاریب کتاب دے اندر فرما رہا میں انہاں تے راضی ہو گیا، سونے میں انہاں تے راضی ہو گیا. رب العالمین فرما رہا اولئک هم المفلحون، اے اوہی لوگ نے جڑے کامیاب نے، اے لوگ نے جڑے کامیاب نے. اور دوسرے مقام دے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، اے او خوش نصیب لوگ نے جنہ دے دل دا امتحان اللہ نے لے لیا ہے. انہاں دے دل تقوی اتے بھی پورے اترے نے، انہاں دے دل پرہیزگاری اتے بھی پورے اترے نے. اتنا تقوی پرہیزگاری اللہ انہاں تے راضی ہو گیا ہے، اللہ انہاں تے راضی ہو گیا. تو حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ آپ نے شرف صحابیت تے چھڈیا ہے پر ماں دی خدمت نہیں چھڈی. علماء فرماندے نے کدے کدے اما جان دی بارگاہ دے اندر عرض کرنی اماں اگر اجازت دیویں تے محبوب دی زیارت نہ کرے اماں. کیدا دل نہیں کردا؟ بولو نا، کس دا دل نہیں کردا؟ ہر ایمان والے دا دل کردا ہے میں محبوب دی زیارت کراں. ادھر اتنی محبت اور ادھر کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ دے اندر بیٹھ کے قمیض مبارک دے بٹن کھول کے تے یمن وال منہ کر کے فرماندے میرے غلاموں مینوں ادھر رحمان دی خوشبو آ رہی ہے، رحمان دی خوشبو آ رہی ہے. ادھر ایک میرا یار ہے بڑی محبت کردا ہے، بڑا پیار کردا ہے، سونیا پھر آندا نہیں زیارت واسطے. سونیا تسی فرما رہے میرا یار ہے، کیڑیاں قسمتاں والا ویسے کرنی جے دے بارے سرکار فرما رہے نے میرا یار ہے تو مینوں یمن دے علاقے والوں رحمان دی خوشبو آ رہی ہے. یعنی وہ بندہ اللہ نال پیار اتنا بڑا کردا ہے، یا اللہ نال پیار کردا ہے یا اللہ دے محبوب نال پیار کردا ہے. تو سرکار فرما رہے نے مینوں خوشبو آ رہی ہے. تو غلاماں نے عرض کی سونے انی محبت کرن والا تو پھر زیارت واسطے نہیں آوندا، زیارت واسطے کیوں نہیں آوندا؟ سرکار نے فرمایا میرے غلاموں او دی ضعیف العمر ماں ہے، وہ ماں نو چھڈ کے نہیں آوندا. علماء فرماندے نے ایک مرتبہ ماں کو اجازت لئی تے ماں نے فرمایا بیٹا جا کے محبوب دی زیارت گھر دے اندر ہو جائے نا تو زیارت کر کے آ جائیں. گئے
ماں نے جو فرمایا نا اسے تے عمل کیتا ہے، جا کے دروازے تے دستک دیتی ہے تے اگوں پوچھیا گیا با کون؟ عرض کیتی حضور دا غلام آیا، محبوب دی زیارت واسطے آیا۔ تو حضرت ام عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ علماء کرام فرماندے نے جدوں دسیا نا محبوب گھر دے اندر موجود نہیں، ٹھنڈی ساہ بھری عرض کیتی اما پھر مہربانی فرماؤ جس جگہ تے محبوب رات نو سوندے نے اس جگہ دی زیارت نہ کر لواں؟ تو آدھو حضرت توجہ فرمانا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام علماء کرام فرماندے نے ماں کو اجازت لئی اماں جان نے فرمایا بیٹا جاؤ، اگر محبوب دی گھر دے اندر زیارت ہو جائے پھر محبوب دی زیارت کر کے واپس جلدی آ جائے تو میرے بیٹا تیرے بغیر میرا کوئی سہارا نہیں ہے، میں ضعیف العمر تیری ماں بیٹا اور کوئی میری خدمت کرنے والا نہیں۔ علماء فرماندے نے حضرت ویسے کرنی رضی اللہ تعالیٰ نو جاندے نے دروازے تے دستک دیتی، اندروں آواز آئی کون ہے؟ دسیا میں سرکار دا غلام ویس آیا ہوں۔ اگے پوچھیا کس واسطے آئے ہو؟ عرض کیتی اماں جان امام الانبیاء دی زیارت واسطے آیا ہوں، محبوب دی زیارت واسطے آیا ہوں۔ حضرات محترم میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں اندروں دسیا گیا محبوب تے باہر تشریف لے گئے نے۔ حضرت ویسے کرنی عرض کر دینے اماں جان پھر مہربانی فرما مینوں اس جگہ دی زیارت کر لین دیو جس جگہ تے میرے محبوب آرام کر دینے۔ حضرات محترم ویسے کرنی آئے نے، آ کے زیارت کیتی ہے، واپس چلے گئے نے۔ نبیاں دے سردار جدو گھر دے اندر تشریف لے آئے نے میرے آقا نے فرمایا اے میری پیاری عائشہ اج مینوں اپنے غلام دی خوشبو آ رہی ہے، اج مینوں ایتھوں اپنے گھر دے اندروں اپنے غلام دی خوشبو آ رہی ہے۔ اے تے گھر ہو کے گئے نے اتنے دور یمن دے اندر رہنے والے میرے آقا دے پیارے غلام مدینے شریف دے اندر غلام دے اندر بیٹھ کے کریم آقا فرما رہے نے مینوں اپنے غلام دی خوشبو ادھر رحمان دی خوشبو آ رہی ہے، ادھر میرا غلام رہندا ہے جڑا ماں دی خدمت چھڈ کے نہیں آ سکدا۔ حضرات محترم میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں بعد بڑی مختلف روایات نے کہ یمن دے اندر دین کس طرح پہنچے آئے۔ علماء کرام نے فرمایا ہے جس طرح بھی پہنچے آئے یہ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ جو جدو دین پہنچے آئے دین محمدی پہنچے آئے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں شانہ سنیاں نے، میرے محبوب دا نام سنیا ہے جدو نام سنیا کہ جس ہستی دا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے پھر دل دے اندر خیال آیا جس ہستی دا نام اتنا پیارا ہے پھر وہ ہستی دا چہرہ مبارک کتنا سونا ہوئے گا، وہ ہستی دی آنکھاں مبارک کتنی سونیاں ہون گیاں، کتنے خوبصورت ہون گے، کتنے حسین و جمیل ہون گے۔ دل دے اندر خواہش ہے، دل دے اندر محبت پیدا ہوندی جاندی ہے۔ پھر وہ وقت بھی آیا کہ زبان تے کلمہ جاری ہو گیا ہے، دل دے اندر ایک خواہش ضرور ہے کہ میرے محبوب دا چہرہ کتنا خوبصورت، میرے محبوب دا چہرہ کتنا خوبصورت ہوئے گا، میرے محبوب دیا زلفاں کتنی خوبصورت ہون گیاں، میرے محبوب دیا آنکھاں کتنی خوبصورت ہون گیاں، میرے محبوب دے دست مبارک کتنے سونے ہون گے، میرے محبوب دے گوش مبارک کن مبارک کتنے سونے ہون گے۔ حضرات محترم دل دے اندر یہی خواہش ہے کہ کاش میں محبوب دی جا کے زیارت کر لینا، لیکن در ضعیف العمر ماں دی خدمت چھڑ کے حضرت وہ ویسے کرنی نہیں جا رہے، ادھر اللہ نے مقام عطا فرمایا ہے، وہ شان عطا فرمایا نے، عظمت عطا فرمایا نے، محبوب غلام دے اندر بیٹھ کے ویس دا ذکر کر رہے نے۔ یا رسول اللہ یا
تو حضرت ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ اے سوچتے نے محبوب دا چہرہ کس طرح ہوئے گا، کتنا حسین و جمیل ہوئے گا۔ رب العالمین نے قرآن پاک کے اندر فرمایا وَالضُّحَىٰ محبوب دیاں جدو اکھاں دی واری آئیے رب العالمین نے قرآن پاک کے اندر فرمایا ما زاغ البصر وما طغى۔ جدو محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک دی واری آئیے کہ سوچدے نے محبوب دی زبان مبارک کیسی ہوئے گی، تے پھر آگے کی رب العالمین فرما رہا ہے وما عن الهوى إن هو إلا وحي يوحى۔ جدو محبوب دیا شانہ بڑیاں نے، محبوب دی عظمتاں بڑیاں نے، پھر دل دے اندر کی خیال آندا ہے، دل دے اندر یہی خواہش ہوندی ہے کہ آقا تیرے ہوتے جنم لیا ہوتا۔ الحمدللہ اسی بھی بغیر ویکھیا محبوب تے ایمان لے آندا ہے، اسی محبوب نو ویکھیا نہیں، محبوب دی زیارت کیتی نہیں، اے خواہش تے اسی نہیں کر سکدے ہاں کہ آقا تیرے ہوتے جنم لیا ہوتا پھر کبھی میں تجھے ملا ہوتا آقا تیرے ہوتے جنم لیا ہوتا پھر کبھی میں تجھے ملا۔ دل دے اندر تے خواہش پیدا کر سکدے آنا، چلو اللہ نے وہ شانہ نہیں عطا فرمائیاں، اللہ نے ہون بھی بڑی عظمتاں عطا فرمائیاں نے، محبوب دی امت دے اندر پیدا فرمایا ہے، لیکن جیڑے محبوب دے وقت دے اندر محبوب دی ظاہری حیات دے اندر موجود سی انہاں دیاں تے شاناں ہی بڑیاں اعلیٰ نے، انہاں دے تے مقام بھی بڑا اعلیٰ نے۔ ذرا مل کے محبت نال تسی بھی پڑھ لو ایک تیرے ہوتے جنم لیا ہوتا۔ شاعر نے اگلا شعر لکھیا ہے، کمال کر دیتے ہیں چلا کرتا تو میری پلکوں پر چلا۔ سونے میں آپ دے ظاہری زمانے دے اندر ہوندا چلا کرتا تو میری پلکوں پر چلا کرتا تو میری پلکوں پر کاش میں تیرا راستہ نہیں ذرا محبت نال سارے دی آواز نہیں آئی آقا کاش میں تیرا راستہ ہوتا جن
جنہ رستیاں تے محبوب دے قدم لگے نے انہاں رستیاں دی اس جگہ دی رب العالمین قسم اٹھا رہا ہے کاش میں تیرا راستہ ہوتا. شاعر نے اگلا شعر لکھیا کمال کر دیتا ہے کہ دانا ہوتا دانا ہوتا میں تیری تسبیح کا دانا ہوتا میں تیری تسبیح کا دانا ہوتا میں تیری تسبیح کا تیرے ہاتھوں کو لگ گیا ہوتا تیرے ہاتھوں کو لگ گیا ہوتا. حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بھی بڑی خواہش ہے محبوب دا دیدار ہو جائے محبوب دی زیارت ہو جائے لیکن ضعیف العمر ماں دی ماں دا حق زیادہ ہے. ماں نے کیا بیٹا میں ضعیف ہوں تیرے بغیر میری کوئی خدمت کرنے والا نہیں ہے. آپ نے ماں دی خدمت نہیں چھڈی صرف شہابیت چھڈے آئے لیکن اللہ نے مقام بڑا عطا فرمایا ہے. کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے پیارے عمر تیری ملاقات میرے پیارے اویس نال ہوے گی جدو میرا اویس ملے انہوں میرا پیغام دینا انہوں کہنا میری امت دی بخشش واسطے دعا کر دے. یا غوث اعظم اے پیارے عمر میرے اویس نال ملاقات تیری ہوے گی. اے پیارے علی المرتضی تواڈے دونوں دی ملاقات ہونی ہے. میرے اویس دی بارگاہ دے اندر جاؤ اگر ایتھے ملاقات ہو جائے آ جائے حج عمرے واسطے ملاقات پھر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تاریخ دیاں کتاباں دسدیاں نے علماء کرام فرماندے نے جدوں بھی قافلہ یمن والوں ہوندا سی پیارے عمر پوچھدے سی او قافلے والے ہو تواڈے اندر کوئی اویس تے نہیں نا اے قافلے والے ہو پوچھن والے صحابی رسول نے مرید مصطفیٰ نے مرید مصطفیٰ نے مراد مصطفیٰ نے جڑے پوچھ رہے نے اے قافلے والے ہو تواڈے اندر کوئی اویس نامی شخص تے نہیں نا او کہندے ساڈے اندر اویس نہیں ہے ساڈے اندر تے اویس نہیں ہے اوتھے رہن والے کو اویس ہے جنوں دنیا دے نال کوئی لگا نہیں ہے دنیا دے نال کوئی پیار نہیں ہے وہ تے اٹھ چراندا ہے. پھر وہ وقت بھی آیا وقت بڑا مختصر ہے پیارے عمر جا رہے نے پیارے علی المرتضی جا رہے نے امام الانبیاء نبیاں دے سردار دا پیغام لے کے جا رہے نے وہی جبہ مبارک لے کے جا رہے نے. اللہ دے محترم امام الانبیاء نے فرمایا اے پیارے علی اے پیارے عمر تسی جانا اے جا کے میرے اویس نو جبہ دینا میرے اویس نو جا کے جبہ دینا میرے اویس نو آکھنا میرے اویس نو سلام دینا نالے میرے اویس نو آکھنا اے میرے پیارے اویس اے جبہ پہن کے اللہ دی بارگاہ دے اندر میری امت واسطے دعا فرما دیو. کیونکہ حضرت اویس کرنی نو اللہ نے او عظمتاں شانہ عطا فرمائیاں نے کہ جڑے مستجاب الدعوات سی یعنی جدوں بھی دعا کردے سی اللہ انہاں دی دعا نو قبول فرما لیندا سی اللہ انہاں دی دعا نو
قبول فرما لیندا سی. اتنا مرتبہ تے مقام لوگ آندے نے، نیک آندے نے، متقی پرہیزگار گناہگار بھی آندے نے. اے پیارے اویس ساڈے واسطے دعا ہی فرما دے. پتہ چلیا اللہ دے نیک بندیاں کول جا کے دعا کروانا یہ بھی میرے محبوب دی سنت مبارکہ، میرے محبوب دے صحابہ دی سنت ہے. محبوب خود فرما رہے نے. تے پیارے عمر گئے، پیارے علی المرتضیٰ تے پیارے اویس کی جا کے جدوں زیارت کی تھی نا کہ اٹھ جنگل دے اندر چار رہے نے. آپ دا کم کی سی صرف اٹھ چرانا. جیڑی ادوں اجرت ملنی کچھ روزے دی افطاری واسطے رکھ لینا تے کچھ ماں دی خدمت کر دینی. تے آپ جدوں گئے ویکھیا حضرت اویس سے کرنی اللہ دی عبادت دے اندر مصروف نے تے اٹھ جنگل دے اندر چردے پینے. جدوں سلام پھیریا ملاقات ہوئی، تعارف پوچھیا کیا تہاڈا نام اویس ہے؟ جی میرا نام اویس ہے، میں اللہ دا بندہ عاجز جیا. تے باقی تے ٹھیک ہے، ایک نشانی باقی ہے. کیڑی؟ پتہ چلیا تواڈے ہاتھ تے برس دا نشان ہے، سفید نشان جیڑا محبوب نے اجے ویکھیا نہیں سی. محبوب مدینہ شریف دے اندر، اویس یمن کرن دے علاقے دے اندر، لیکن محبوب نے فرمایا سی پیارے عمر پیارے علی تسی جانا تو دے ہاتھ تے ویکھنا، او دے ہاتھ تے کو برس دا نشان ہے. اویس دی نشانی دسی تو علماء فرماندے نے او دے سارے جسم تے برس دے نشان سی. لیکن اویس کرنی جدوں دعا کردے سی نا اللہ دعا قبول فرما لیندا سی. ایک دن اللہ دی بارگاہ دے اندر یہ بھی دعا کر دیتی مولا جڑی ہے برس دے نشان نے بھی دور فرما دے، لیکن ایک رہن دیں تاکہ تیری رحمت تو کدے دور نہ ہو جاواں. جدوں اے ایک نشان ویکھاں گا نا مولا تیرا شکر ادا کراں گا کہ میرا جسم سارا اس طرح دا سی، اللہ نے مینوں شفا عطا فرمائی ہے. تے حضرات محترم اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے اندر پیارے عمر جاندے نے، پیارے علی اور مرتضیٰ جبہ بھی دیندے نے. یہی جیڑا سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے جیڑا کہ حکم دتا نبی اے عمر تے علی تسی جانا میرا جبا اویس نو پہنچانا. اور میرے عاشق دی اے ہے نشانی بالی بکھرے تے صورت نورانی داغ ہاتھ دی تلی جیویں چمبے دی کلی قد درمیانا میرا جبا اویس نو پہنچانا. سرکار فرما رہے نے میرے پیارے عمر علی جانا میرے پیارے اویس دی بارگاہ دے اندر جا کے جبہ دینا. میرا اویس میری امت دی بخشش واسطے دعا کرے گا نا اللہ میری امت دی بخشش فرمائے گا. دیکھو میرے آقا خود صحابہ نو فرما رہے نے تو اس اویس دا مقام کتنا بلند ہوئے گا. تو یہ عظمتاں ملیاں کس وجہ تو؟ ماں دیاں دعاواں. دوستو جنہ دے ماں باپ حیات نے ماں باپ دی خدمت کریا کرو، ماں باپ دی خدمت کریا کرو. ماں باپ راضی ہو گئے دنیا تے بیڑا پار ہو جائے گا. ماں باپ کو دعا کروائی نہیں دعائی لئی جاندی ہے، دعا لئی جاندی ہے. لئی اس واسطے کہ جدو ماں باپ دی خدمت کرو گے وہ دعا خود بخود دے دیں گے. تو جدو دعا کروائی جائے پھر وہ پتہ نہیں وہ کس طرح ہوتا ہے. ماں باپ دعا ہی کر دے نے تے آپ نے شانہ ملیاں عظمت ملی تے ماں باپ دی دعا دی وجہ دے نال. تو ماں باپ جنہ دے حیات نے انہاں دا ادب احترام خدمت کریا کرو. ماں باپ راضی اللہ بھی راضی تے او دے محبوب بھی راضی نے. جنہ دے والدین جو دونوں دے وچوں چلے گئے نے اللہ تعالیٰ انہاں دی بخشش فرمائے. ماں باپ دی قبر دی جا کے زیارت